تیرے تے میرے آقا امام الانبیاء کون میرے آقا امام الانبیاء جناب حضرت آدم علیہ السلام آدم دا بیٹا شیش شیش دا بیٹا انوش انوش دا بیٹا کنعان کنعان دا بیٹا مہلائیل مہلائیل دا بیٹا یارب یارب دا بیٹا ادریس ادریس دا بیٹا متوسلہ متوسلہ دا بیٹا لمک لمک دا بیٹا نو نو دا بیٹا سام سام دا بیٹا ارفق ارفق دا بیٹا صالح صالح دا بیٹا ہول ہول دا بیٹا فلج فلج دا بیٹا راوا راوا دا بیٹا داتا داتا دا بیٹا سروج سروج دا بیٹا نہو نہو دا بیٹا تارخ تارخ دا بیٹا ابراہیم خلیل اللہ ابراہیم خلیل اللہ دا بیٹا اسماعیل ذبیح اللہ اسماعیل ذبیح اللہ دا بیٹا کیدار کیدار دا بیٹا ارام ارام دا بیٹا اوز اوز دا بیٹا سلمان سلمان دا بیٹا ہمیسہ ہمیسہ دا بیٹا ادو ادو دا بیٹا عدنان عدنان دا بیٹا ماد ماد دا بیٹا نزار نزار دا بیٹا مدر مدر دا بیٹا الیاس الیاس دا بیٹا مدرکہ مدرکہ دا بیٹا خزیمہ خزیمہ دا بیٹا کنانا کنانا دا بیٹا نظر نظر دا بیٹا مالک مالک دا بیٹا فہر فہر دا بیٹا غالب غالب دا بیٹا لوئے لوئے دا بیٹا کعب کعب دا بیٹا مرہ مرہ دا بیٹا کلاب کلاب دا بیٹا قصی قصی دا بیٹا عبد مناف عبد مناف دا بیٹا ہاشم ہاشم دا بیٹا عبد المطلب اگلے جڑے میں نام پڑھنے نے اگر توڑے وچو ایک بندے دے بھی ہاتھ تھلے رہ گئے قبر دیاں کندہ تکرہ میں نو دکھ ہوئے گا تکلیف ہوئے گی جامع مسجد امام علی شاہ دے اندر صدات دی موجودگی دے اندر علماء دی موجودگی دے اندر میں امام الانبیاء دا شجرہ پڑھیا تے لوگاں نے میں نو صحیح طریقے دنال داد بھی نہ دیتی نانا میں نو محبت دا جناب تاری لوڑے جناب حضرت قصی دا بیٹا عبد مناف عبد مناف دا بیٹا ہاشم ہاشم دا بیٹا عبد المطلب دا بیٹا عبداللہ دا بیٹا محمد الرسول پھر میں کیوں نہ کہاں سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں اللہ دی قسم جگتے مولو مل دے مثال کوئی نہیں ایک تے دوجہ یارہ جدی ماں نے یارویں دا لنگر پکا کے اپنے بچیاں نو کھوایا ہے اس ماں دا واسطہ جے اس یارویں دا لنگر دا واسطہ جے تو انہوں وجد کو نہیں آیا تھے انہوں آ گیا شبیر صاحب باندھے نے ذرا پھر پیچھو لگ کے آؤ ذرا محبت نے بولو سبحان اللہ جناب حضرت ابراہیم ابراہیم دا بیٹا اسماعیل اسماعیل دا بیٹا جناب حضرت اوز دا بیٹا سلمان سلمان دا بیٹا ہمیسہ ہمیسہ دا بیٹا ادو ادو دا بیٹا عدنان عدنان دا بیٹا ماد ماد دا بیٹا نزار نزار دا بیٹا مزر مزر دا بیٹا الیاس الیاس دا بیٹا مدرکہ مدرکہ دا بیٹا خزیمہ خزیمہ دا بیٹا کنانا کنانا دا بیٹا نظر نظر دا بیٹا مالک مالک دا بیٹا فہر فہر دا بیٹا غالب غالب دا بیٹا لوئے لوئے دا بیٹا کعب کعب دا بیٹا مرہ مرہ دا بیٹا کلاب کلاب دا بیٹا قصی قصی دا بیٹا عبد مناف دا بیٹا ہاشم ہاشم دا بیٹا عبد المطلب دا بیٹا عبداللہ حضرت عبداللہ دا بیٹا محمد الرسول ان سارے نے محبت نال پڑھ لینا ہے سونے محمد ورگا ہتھانو ٹے لہرا کے جنڈے بنا کے محبت نال سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں اللہ دی قسم جگتے مل دے مثال کوئی نہیں اللہ دی قسم جگتے مل دے